حضرات توجہ چاہنا سونے دے سونے غلاموں سر سجدے وچ رکھ کے پتہ کیویں دعاواں کر دے آندا مولا تیرے بارش دے قطرے تھوڑے اللہ میرے گناہ بہتے اللہ تیرے زمین دے ذرے تھوڑے اللہ میرے گناہ بہتے اللہ تیرے درختاں دے پتے تھوڑے اللہ میرے گناہ بہتے اللہ تیرے پہاڑاں دے ذرے تھوڑے اللہ میرے گناہ بہتے اللہ تیرے گھر دے وچ آ کے دعا کرنا اللہ منو معاف کر دے مسلمان روئی جاندہ دعاواں منگی جاندہ اللہ کو معافی مل دی کوئی نہیں ایسی پریشانی دے عالم وچ سجدے وچ دعاواں کر دے صدقے جاواں کولوں دی گزرے نے جڑے زہرا دے لال نے علی دے شیر نے میرے مصطفیٰ دے نواسے نے اللہ سلامت رکھے وجدان سن زندہ آباد زندہ آباد ٹھہر جاؤ انج نعرہ لانا ہے نا تو پھر آئے دن کوئی نہ کوئی گل تو سن لینی کیوں حضرت صاحب جدوں ایڈا مٹھا جہا بولنا ہے وہ بھی اس نعرے تے اور لاہور دے وچ 40 جانا قربان ہو گئی نعرہ نہیں چھڑیا انہاں ذرا دلیر بن کے نعرہ لائیے دلیر بن کے پتہ لگے سنی بیٹھے نے سرکار دے غلام بیٹھے نے آنکھو ذرا لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک اللہ سلامت رکھے اللہ صاحب نے سلامت رکھے حضرات توجہ چاہنا حضرت امام حسن تے امام حسین گزرے ویکھے ایک بندہ دعاواں پیا منگدا ہے اللہ کولوں تے جسم تے فالج ہویا ہے تے بڑی درد دے نال دعا پیا کردا ہے حضرات توجہ چاہنا شہزادے بول کے آندے نے اوے اللہ دیا بندیا کیڑے گناہ کر بیٹھے ایڈے درد نال پیا معافی منگنے ذرا اٹھ کے دس تے صحیح اسی بھی تیرے واسطے دعاواں کرنے ہم مسلمانوں سجدے وچ سڑ رکھے ہیں سجدے وچ بول کے آندا ہے میں تے دنے بھی دعاواں کرنا میں تے رات نو بھی دعاواں کرنا پر کی کرا میریاں دعاواں قبول نہیں ہوندیاں او تسی کون ہو جنہ دعاواں کرنی ہے قبول ہو جانی ہے مسلمانوں شہزادے بول کے آندے نے اللہ دیا بندیاں تیری گل ہو رہے نبی دے نواسیاں دی گل ہو رہے فرمایا تیری گل ہو رہے مصطفیٰ دے نواسیاں دی گل ہو رہے انہیں جدو سنیا سر سجدے وچ چکیا ویکھیا حضرت امام حسن تے امام حسین کھلوتے نے قدماں وچ سر رکھیا انہیں پوچھیا دس کی پیا منگنا ہے واقعہ مختصر اگوں عرض کردا ہے شہزادیوں کی دساں میرا جڑا باپ سی نا وہ بہت ہی اچھا انسان سی تے میں روز شراب پی کے گھر ہونا سا تے روزانہ باپ نے منع کرنا ایک دن میں شراب پی کے آیا تے انہاں مینوں منع کیتا تے میں غصے وچ آ کے اپنے باپ نو تھپڑ ماریا میرا باپ زمین تے ڈگا آندا باپ ڈگا باپ بڑا رویا پریشان ہویا یا اللہ میرے پتر نے مینوں تھپڑ مار دیتا ہے یا اللہ میری بڑی تذلیل ہو گئی ہے آندا میرا باپ چلیا خانے کعبے آیا خانے کعبے دا غلاف پھڑ کے میرے باپ نے میرے واسطے بد دعا کی تھی آخیا اللہ میرے پتر تے عذاب نازل فرما آندا جدو باپ گھر پہنچیا تو انہیں جا کے ویکھیا اللہ نے میرے تے عذاب نازل فرمایا ہے میرے ایک حصے نو فالج ہو گیا میرے ایک حصے نو فالج ہو گیا ہے آندا میرا نشہ اتریا مینوں بڑا افسوس ہویا مینوں بڑا افسوس ہویا آندا میں باپ دے قدماں نال لگا مسلمانوں آندا ہاتھ جوڑ کے
عرض کی تھی بابا پچھلے دی معافی دے دے، میں تیرا باپ ہوں تو میرا، میں تیرا بیٹا ہوں تو میرا باپ ہے، میں تیرے کو دعاواں کر کے اللہ دی بارگاہ چ معافی منگ کے تیرے قدمہ چ آ کے معافی پہ منگنا، بابا مینوں معافی عطا فرما دے۔ مسلمانوں نوجوان آندے میں اپنے باپ نو آکھیا کوئی شراب نو ہاتھ نہیں لاندا، بابا ایک واری معاف کر دے۔ باپ نے جدو سنیا دل وچ رحم آ گیا، فرمایا پترا جا میں تینوں معاف کیتا۔ مسلمانوں نوجوان عرض کر دے جدو باپ نے ویکھیا میرے پتر نو فالج ہو گیا ہے، باپ کو برداشت نہیں ہویا، باپ نے میرا ہاتھ پڑیا، فرمایا بیٹا چل خانے کعبے چلیے، اوتھے بد دعا کیتی سی عذاب نازل ہویا ہے، ہن میں دعا کرنی ہے اللہ نے رحمت فرما چھڈنی ہے۔ حضرات توجہ چاہنا، انہاں عرض کی تھی کہ شہزادے ہو جدوں میرا باپ میں لے کے چلیا نا تے رستے دے اندر آئے، تے رستے دے اندر آ کے میں بھی سواری تے سوارا، میرا باپ بھی سواری تے سوارے، تے سواری نو لگا ٹھیڈا، میرا باپ ڈگا زمین تے تے میرے باپ دے سر تے پتھر لگا، میرے باپ دنیا تو رخصت ہو گیا، باپ دنیا تو رخصت ہو گیا۔ آندہ مینوں فالج لگا ہویا ہے، ادوں دا لے کے ہون تک کعبے سجدے وچ پے کے دعاواں کرنا معافی لبدی کوئی نہیں۔ شہزادے آکھیا تو باپ دی گستاخی کیتی ہے تے اسی تیرے واسطے دعا نہیں کرنی کیونکہ تو باپ دا گستاخ ہے۔ یاد رکھیا جے والدین دی گستاخی کریے تے پھر شفاعت بھی نہیں جے مل دی۔ شہزادیاں پھڑیا، نبی دے نواسے نے جنت دے وارث نے فرمایا چل تینوں اپنے بابے مولا علی کو لے جائیے۔ حضرت علی المرتضیٰ دی بارگاہ وچ گئے، واقعہ مختصر، حضرت علی المرتضیٰ نے سارا ماجرا سنیا تے فرمایا نوجوانہ قسم اٹھا کے کہہ تیرے باپ نے تینوں معاف کر چھڑے، قسم اٹھا کے کہہ۔ حضرات جدو مولا علی المرتضیٰ نے آکھیا نا قسم اٹھا کے کہہ، اس نوجوان نے سامنے کعبے والے ویکھیا، ویکھ آندا یا علی مینوں ایسی کعبے دی قسم ہے میرے باپ نے مینوں معاف کر چھڑیا۔ مسلمانوں مولا علی نے سر سجدے وچ رکھیا، سر سجدے وچ رکھ کے دعا کی دی، اللہ دا باپ دے تے راضی ہو گیا ہے، اللہ تم دے تے راضی ہو جا، اللہ دے باپ نے انہوں معاف کر چھڑیا ہے، اللہ تم انہوں معاف کر دے۔ اے مسلمانوں میرے نبی دا ویر علی دعاواں کر دے، حضرت مولا علی پاک نے سر سجدے وچوں نہیں چکیا، صدقے جاواں رب نے معافی بھی دے چھڑیے، اس نوجوان نو صحت بھی دے چھڑیے۔ مولا علی پاک نے سر سجدے وچ چکیا تے معافی لب گئی، معافی مل گئی، کیونکہ دعا جو مصطفیٰ دا ویر علی پیا کردہ زینا ہے، جدے متعلق نبی پاک نے فرمایا من کنت مولاہ فعلی مولا، جدہ میں مولا ادا علی مولا۔